کہ لکھا وین رفاقت موئے ہوئے دے یا لکھا درد کنا دیاں ڈائیں دے لکھا اچنا چیتی موت دا صدمہ یا لکھا نقشے اجڑیاں جائیں دے اور لواں لکھ ارمان غریباں دے دکھ لکھ لیں بنیاں بائیں دے او دے واسطے واصف کے لکھیے جائیں دے ٹور گئے نور نگائیں دے بلا تخیر اگلے دوست کو دعوت دینا کیونکہ تعزیت واسطے ساڈے کولمار سرفراز آفتاب بہت ہی خوبصورت بہت ہی درد بھری تعزیت لئی بیٹھے ہیں انہاں دے نال ہر کئی حصے دے دکھ سناونے باقی ٹوٹل جتنے بھی ارمان ہیں وہ پیر شمشاد تے ندیم صاحب بیان کر سیں ان جڑے دوست نو میں دعوت دینا بہت ہی خوبصورت تعزیت سنائی سیں تے بہت ہی خوبصورت تعزیت پڑھ دیں کوٹ لکھلانے تو تشریف لے آیا ہے ساڑھے دور دے مہمان میں انہاں دا تہ دل دی گہرائیاں نال شکر گزار ہاں کہ انہاں ٹائم کڈیا ساڈے واسطے تے ساڈے درد شریک ہوئے جناب مار غلام مصطفیٰ عاقف صاحب اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم کل نفس ذائقۃ الموت ہر ذی جان نے ہر ذی روح نے موت دا ذائقہ چکھنا ہے دعا کر دیں اللہ کریم اپنے پیارے محبوب دے صدقے اور پیارے محبوب دی آل دے صدقے بھائی شوکت نو اور بھائی رفاقت نو جنت الفردوس دے وچ اعلی مقام عطا فرماوے اور لوایقین نو صبر جمیل عطا فرماوے رب نال عقیدت گڈھ لے تو مل پانچ تن پاک دا در لائے اے زندگی پل دو پل ہے یا پا ذہن وچ موت دا ڈر لائے اور ویلے نال نہ ویل تو بت اپنا رت ہے یا میں تو ہر لائے اس دیس تے عاقف کے پائی ہیں سچے دل جو توبہ کر لائے بہت شکریہ جناب محترم مار اللہ دیتا ندیم نارا صاحب بھائی آفتاب سیال صاحب توجہ کرسو جنہ نال جہان تے رونا کہا جنہ ہر دا من پر چاونا انہاں دے پھٹیاں خلقت پئی روندی انہاں موڑ نہیں دیس تے آمنا آفتاب بھائی جنہ نال جہان تے رونا کہا تے جنہ ہر دا من پر چاونا انہاں دے پھٹیاں خلقت پئی روندی انہاں موڑ نہیں دیس تے آمنا اور براواں کان تا چھان سکھاں دی بہنا اے ہائی وین علامنا بجان بہنا اے ہائی وین علامنا بڑا کف پیو دی پگڑی ہا نکا ماں دے کان کھڑاونا بہت شکریہ بہت مہربانی جیتا بیدار جنہ نال جہان تے رونا کہا تے جنہ ہر دا من پر چاونا انہاں دے پھٹیاں خلقت پئی روندی انہاں موڑ نہیں دیس تے آونا اور بھائیاں کان تا چھان سکھاں دی بہنا اے آئی وین علامنا وڈا کف پیو دی پگڑی ہا نکا ماں دے کان کھڑاونا اور واسف بھائی دو سورج اکھ دی نگری دے پہلے ابھرے نال غروب ہو گئے نارا صاحب آفتاب بھائی وجہ کرسو دو سورج اکھ دی نگری دے پہلے ابھرے نال غروب ہو گئے سنگتاں دے سفر کنڈا کٹانگے کچھ طالب کچھ مطلوب ہو گئے سنگتاں دے سفر کٹانگے
کچھ طالب کچھ مطلوب ہو گئے، کچھ بچ گئے جندے مویا جے، کچھ قبراں وچ منسوب ہو گئے، روحاں ٹر گیاں دیس تے ہٹنا نہیں، اسی عاقب مثل یعقوب ہو گئے، روحاں ٹر گیاں دیس تے ہٹنا نہیں، اسی عاقب مثل یعقوب ہو گئے۔ اور توجہ کرسو بھائی آفتاب بھائی، ویلے گزرے لوریاں جھولیاں آلے، توجہ کرسو، ویلے گزرے لوریاں جھولیاں آلے، خالی باہیں چ بھوگنے پائے گئے، ویلے گزرے لوریاں جھولیاں آلے، خالی باہیں چ بھوگنے پائے گئے، ہن گھر تو لائے گستان تائیں دکھ راہیں چ بھوگنے پائے گئے، ہن گھر تو لائے گستان تائیں دکھ راہیں چ بھوگنے پائے گئے۔ اور واسے بھائی کمزورے بت نو دو صدمے 7 ماہیں چ بھوگنے پائے گئے، تائیں دیس تے عاقف ڈنگ پچھلے تنگ ساہیں چ بھوگنے پائے گئے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ آخری شعر مہربانی جی، آفتاب بھائی توجہ کرسو عاقب شیر موڑ پاڑ گیا جی، میں تابعدار بھائی، خوبصورت شیر تابعدار۔ ویلے گزرے لوریاں جھولیاں آلے، خالی باہیں چ بھوگنے پائے گئے، ہن گھر تو لائے گستان تائیں دکھ راہیں چ بھوگنے پائے گئے، اور کمزورے بت نو 2 صدمے 7 ماہیں چ بھوگنے پائے گئے، تائیں دیس تے عاقف ڈنگ پچھلے تنگ ساہیں چ بھوگنے پائے گئے۔ آخری شعر توجہ کرسو بھائی جان، جیویں دتا ہے یا صدقے پنجاں دے، صبح نال ستارہ روح دا، آفتاب بھائی توجہ کریں، جیویں دتا یا صدقے پنجاں دے، صبح نال ستارہ روح دا، انہیں دیس تے عاقف خوش وسدا، فتح نال ستارہ روح دا، اور سکھا نال وٹی گیا دکھاں وچ، کرو نال ستارہ روح دا، کیوں لیکھ وچ ملکہ نہ لکھی ہوئی، روح نال ستارہ روح دا، کیوں لیکھ وچ ملکہ نہ لکھی ہوئی، روح نال ستارہ روح دا۔